اور زمین تے نا ایس طرح سسٹر نوں رینگ رینگ کے چلنا پیندا ہیگا۔ اور بہت ہی ایہنوں اسیں کہندے آں پنجابی کڑاہی دانے والی ایتھے باہر لائی ہے۔ اماں جی، اوہ میٹر نوں کی ہن ہویا ہیگا؟ میٹر دا بل نہیں بھری جا، توں تار چا کٹی۔ تار چا کٹی۔ ہاں، توں گل کر۔ تے تازہ تازہ گڑ نکلیا پیا سی، میں گڑ ایتھوں کھاون واسطے لے لئی، گھر استعمال ہوندا رہے گا، قہوہ وغیرہ۔ السلام علیکم جی، کی حال چال نیں فیر ساڈے دیکھن والے تمام بھین بھائیاں دے؟ اسیں امید کرنے آں کہ ساڈے دیکھن والے تمام بھین بھائی بالکل ٹھیک ٹھاک ہون گے۔ تے الحمدللہ جی اسیں بالکل ٹھیک ٹھاک آں گے۔ ایتھے جی میں آیا سیگا اپنے نانکے پنڈ، ایتھے اک فیملی نوں نلکا لگوا دتا ہیگا۔ جیویں کہ اگلے دن آپاں ایتھے اک فیملی دے گھر نلکا لگوایا، اج فیر اک فیملی دے گھر نلکا لگوایا۔ جنہاں نے پہلے والے ولاگ دیکھے اوہناں نوں پتہ ہونا، جنہاں نے نہیں دیکھے اوہناں نوں چل کے دکھانا۔ اور اک دو فیملیاں ہور نیں گیاں جنہاں مطلب کہ ضرورت مند نیں گیاں، اوہناں گھر نلکا وغیرہ وی مطلب کہ اوہناں نوں ضرورت ہیگی اور وی کچھ اوہناں نوں ہیلپ دی ضرورت ہے، اوہناں نال چل کے تہانوں ملانا آ گیا۔ اج یتیم صاحب ہوراں دا نلکا لگیا ہے، تہاڈا نلکا لگیا نا، اج ایہہ بڑا خوش ہیگا، اج ایہنے بہت نلکا گیڑیا، چل کے تہانوں دکھانا۔ ماشاءاللہ نلکا جیہڑا نا چالو ہو گیا ہویا ہیگا اور آنٹی ہوری بہت زیادہ خوش ہو رہی ہیں کہ ماشاءاللہ نلکا نا لگ گیا ہیگا نا۔ بچے بہت زیادہ، یتیم باہر تہانوں دکھایا، اوہ تاں بڑا خوش پھردا، بھجیا ودا۔ چھوٹے چھوٹے بچے سی جیہڑا نا، جی، پانی دی پریشانی جیہڑا نا ختم ہو گئی۔ جی جی، ایسے طرح ہی آ۔ اور نلکا تہانوں گیڑ کے ہی میں دکھانا، ماشاءاللہ چیک کرو جی، بھر بھر کے پانی دیندا پیا۔ ایتھوں دے حساب نال ایہہ بڑا پانی دیندا پیا نلکا۔ اور ایہہ میری امریکہ والی خالہ نے کم کروایا ہیگا، یا نلکا لگیا نا، اوہناں نے تے اوہناں دی نال فیملی نے مل جل کے کیتا ہیگا اور ساریاں نے دعا اوہناں واسطے کرنی ہیگی۔ باقی ہن اگے نکلنے آں گے، اگے دو فیملی نے جا۔ ہاں جی، باقی حسن دی جیہڑی امریکہ والی خالہ ہے نا، اوہدے واسطے تسی خاص دعا منگنی کہ اللہ پاک جیہڑے نا اوہدے تھوڑی جیہی پریشانی ہیگی بھئی اوہدا مسئلہ حل کر دیوے۔ اوہناں دے کاروبار نوں مطلب کہ مسئلہ جیہا ہیگا۔ کاروبار دی تھوڑی جیہی ٹینشن ہے، اللہ پاک اوہنوں جیہڑا کاروبار دا کوئی نہ کوئی جیہڑا نا وسیلہ بنا دیوے، کیونکہ تہانوں پتہ ہے کاروبار ہووے تے سب کچھ ہیگا۔ جی جی۔ اوہ غریباں واسطے اتنا کچھ کردی تے اللہ سوہنا جیہڑے نے ساڈیاں ساریاں غریباں دی دعاواں دے نال انشاءاللہ اوہدا جیہڑا نا کوئی نہ کوئی حل ضرور اللہ پاک کڈھے گا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ جیہڑا نا نلکا ہے اوہنے لوایا ہیگا، اوہنے جیہڑا نا ایہنوں نلکا لوا کے دتا ہیگا۔ چل اوہنے اتنا کیتا ہیگا تے اس وچاری دی جیہڑا نا پریشانی جیہڑی نا اوہ کم۔ جی جی، ایسے طرح ہی ہیگی۔ اور بڑا زبردست لگ گیا نلکا، نلکا بڑا زبردست ہے۔ چھوٹے چھوٹے تھوڑا بجلی نہ ہووے یا ہووے تے بچے آ گیڑ کے نہا لیندے نیں۔ جی جی، اوہ تے ایویں ایزیلی اپنا۔ اگاں یعنی کہ بلاں دا اوہ حالات ہویا پیا، بھاویں بندے بل بھرن تے بھاویں گھر دے خرچے کڈھن۔ ہاں، اوہ ایسے طرح ہی ہیگا۔ تے گھر دے حالات وی بس اوویں دے سو، باقی اللہ پاک دا شکر ہے کہ نلکا لگ گئے، پریشانی حل ہو گئی۔ باقی اگے وی کوشش کراں گے جتنا کو وی ساڈی تے کوشش ہی ہے کہ کوشش کراں گے، باقی اللہ پاک نے جو ایہناں دی قسمت دا لکھیا اوہناں نوں دے۔ جی جی، انشاءاللہ۔ ہن چلیے دوسرے، پہلے ایتھے ہی قریب فیملی اوہناں نال ہی نے، ایتھے نزدیک ہی نیں گے گھر، اودھروں ہولنے آں تے فیر اگے جاواں گے کہ پچھلی گلی چ ایدھر ہیگا گھر، اوہ چل کے تہانوں فیر دکھاواں گے۔ تے ایہناں دے گھر دے سامنے ہی گھر ہیگے ایہناں دی نا، اوہ عورت جیہڑی ہیگی محتاج ہیگی اور اوہنوں مطلب کہ ویل چیئر دی ضرورت ہیگی، باقی اوہناں دے گھر نلکا وغیرہ وی نہیں، اوہ کہہ رہے سیگے بڑی محتاجی سانوں، اوہ وی سانوں اگر تسی لگوا دیو بڑی مہربانی۔ ایتھے آ گئے، جیہڑا تہانوں دسیا سی نا فیملی نال چل کے تہانوں ملانے آں۔ اور ایہہ ایتھے سارے بیٹھے نیں گے اور ایہہ سسٹر ہیگی جیہدے نا مطلب لتاں توں محتاج ہیگی اور ایہنوں نا ویل چیئر دی، خاص تاں ویل چیئر دی ضرورت ہے نا۔ باقی فیر ہور وی کافی مینوں ٹینشن اپنی دس رہے نیں گے کہ ایہناں دی نا بھرجائیاں دے پچھوں دو کمرے نیں گے، تسی اپنی زبانی دس دیو نا۔ السلام علیکم جی۔ مینوں اپنے واسطے کمرہ چاہیدا، نال مینوں اک نلکا بنوا کے دے دیو تاکہ میری بھرجائیاں مینوں اپنے کمرے چ نہیں وڑن دیندیاں۔ میں اپنی امی اور ابو نوں لے کے اک سائیڈ تے بیٹھی رہواں، کیونکہ میں بہت تنگ ہاں۔ اک سائیڈ تے واسطے مینوں کمرہ پا دیو۔ ہاں، ایہناں دے ایہہ والد بیٹھے نیں گے تے اوہ ایہناں دی والدہ ہیگیاں نیں تے ایہناں بھرجائیاں دو نیں گیاں، اوہ فیر اوہناں دے الگ کمرے نیں نا، ایہناں کول اپنا کمرہ نہیں، مطلب کہ رات نوں مطلب کہ اوہ اندر اوہناں دے کیویں سوون ہے، اوہ ایدھر چھپر ہی ہیگا، چھپر جیہا ہی ہے فیر۔ ہاں جی جی، کوئی اللہ پاک بہتر کرسی انشاءاللہ۔ مہربانی ہوسی گی تہاڈی، اللہ پاک خوش رکھے۔ باقی نے جیہڑا ابو اوندا وی دسدا پیا بھئی کوئی وسائل وغیرہ نہیں ہے بھئی اوہ، ہاں، بھئی مجھیں نوں دو نا حصے تے لئی ہون، جنہاں دو تے جیہڑے نے سیل کر کے تے آ تے جیہڑے نے ایہہ گھر دا گزارا کردے نیں کنے جنے۔ باقی پتر اس اوہناں نوں پرنائے سو آ علیحدہ ہو گئے نیں، اوہ آ جیہڑے نے ایہناں نوں بھئی خرچہ پانی جیہڑے نے اوہ نہیں دیندے نیں۔ تے ایہناں تناں جیہڑے نے مینوں اج تیسرا دن ہو گیا کہن لگے نیں بھئی تسی نا ساڈی تھوڑی جیہی کوشش کرو بھئی اللہ کرے ساڈا اک کمرہ بن جاوے۔ تے میں کہیا بھئی محتاج ہے، رڑھ کے جاندی ہے، بجلی نہ وضو کرن کان کھر کتے کسے دے گھر جانا ہوندا۔ تاں کر کے آکھیا سانوں اک نلکا ہی لوا کے تے دیو۔ ہاں جی جی۔ اوہ سسٹر پنجے وقت دی نماز پڑھدی نا تے فیر وضو واسطے مطلب کہ رڑھ کے جان، تے پڑوسیاں والے کدی کر لئی یا ایدھر موٹر وغیرہ مطلب کہ ہیگی نا بھائیاں اودھر کر لینا وضو، تے ایس وجہ توں نا مطلب بڑی پرابلم ایہناں نوں بندی ہیگی۔ نلکا ہی ایہناں، کمرہ بن جاوے، نال اک نلکا لگ جاوے۔ ہاں، نلکا لگ جاوے، کھڈا بن جاوے۔ چل وی ایہناں دے ایہہ ہے وی ساڈا اک سائیڈ تے نا وی گھر علیحدہ تے علیحدہ بن علیحدہ گھر بن جاوے۔ وی نلکے دی سہولت بن جاسی، پانی وی ہوسی تے بڑی مہربانی جی، تعاون کریا ساڈے نال۔ انشاءاللہ۔ اللہ پاک خیر کرسی، بڑا جیہڑا نا تسی اسی فل کوشش کراں گے اپنی طرفوں۔ پڑھنی نا تے سارے میرے بھیناں واسطے دعا کرنی وی اللہ پاک انہاں دی جیہڑے کوئی ٹینشناں، پریشانیاں یا بیمار نیں گے، ساریاں واسطے دعا کیتی کرو۔ اللہ پاک تہاڈے واسطے انشاءاللہ تعالیٰ بہتر ہی سوچے گا۔ الحمدللہ جی، ضرور کراں گے، لیکن ساڈے نال تعاون کرو تسی، اسی بہت غریب ہاں جی۔ جی، انشاءاللہ۔ اللہ پاک کرے گا۔ اور زمین تے نا اس طرح سسٹر نوں رینگ رینگ کے چلنا پیندا ہیگا اور بہت زیادہ پرابلم بندی۔ اوہ تے کہہ رہیاں سیگیاں کہ ایتھے اگر میرا کمرہ بن جاوے نا میری والدین اور میرے واسطے، تے اسی ایزیلی ایتھے اپنا مطلب کہ الگ سیٹ اپ کر لواں گے، نلکا وغیرہ لگوا لواں گے، اسی الگ اپنی لائف جیندے رہواں گے اور میری جیہڑیاں باقی نیں گے بھرجائیاں، اوہ الگ اپنی لائف جیندیاں رہن گیاں۔ بہت زیادہ مطلب کہ متھاجی ہوندی جدوں بندہ اس طرح ہووے، لتاں ہی نہیں کم کردیاں۔ کہہ رہی بازو جیہڑے نا اوہ وی میرے کمزور نیں گے، ٹھیک طرح کم نہیں کردے نیں۔ کوئی نہیں، اللہ سب بہتر کرے گا انشاءاللہ۔ فیر چلنے آں گے سیکنڈ فیملی جیہڑی ہن اک ہور فیملی ہے کہ اوہدے نال چل کے تہانوں ملانے آں گے۔ اوہ وی بہت زیادہ ضرورت مند ہے اور انہاں نوں اس ٹائم بڑی وڈی پرابلم بنی ہوئی ہے۔ ایتھے اگلی فیملی لے آ گئے کہ تہانوں دسیا نا، بڈھی اماں جان نیں اور انہاں نوں بڑی پرابلم ہے کہ باہر ایتھے نا دانے والی ایہناں لائی ہوئی ہے، اوہ کسے کڑاہی ایہناں اسی کہنے آں پنجابی، کڑاہی دانے والی ایتھے باہر لائی ہے۔ اماں، فروٹ دے کنے لینی؟ 20 روپے۔ 20 روپے فروٹ دے لینی، کوئی دانے دے گیا، کوئی جیہڑا ہاں، کوئی دانے دے گیا، ایویں کڈھ کے وچ رکھ لین۔ کی کہندے نیں امی جان، کی کہندے سی؟ بانجی، کی کہندے سی جے لیندے نیں؟ باڑا۔ باڑا، باڑا کہندے نیں۔ باڑا لیندے نیں۔ اور اماں جی، اوہ میٹر نوں کی ہن ہویا ہیگا؟ میٹر دا بل نہیں نے بھریجا، تھوڑا تار چا کٹی۔ تار چا کٹی۔ ہاں، توں گل کر۔ اس پنڈ وچ فی الحال اج تہانوں دو فیملیاں میں دکھائیاں نیں گیاں، کیونکہ اگر زیادہ، مطلب کہ ہور تاں کافی فیملیاں نیں گیاں جیہڑیاں اور زیادہ انہاں نوں زیادہ مجبور نیں گیاں، انہاں دا تہانوں میں دکھا سکدا سی، لیکن ایہہ ولاگ زیادہ بورنگ جیہا ہو جانا سی، کیونکہ کچھ ویور نیں گے جیہڑے مطلب کہ غریب بندیاں دی ایہہ مجبوریاں سننا وی اچھا نہیں سمجھدے نیں، انہاں لئی کہہ رہیا گیا۔ چلو یار، میرا تے ایہہ مقصد ہیگا کہ میں اپنے کولوں کچھ نہیں کر سکدا تے لوکاں دے تھرو وی کسے نہ کسے the help ہو جاوے یار۔ تے جتنیاں یقین کر جو دعاواں دیندے نا غریب لوک، یقین کر جو میں کم کروانا نا، تے زیادہ تر آؤٹ آف کیمرہ اوہ اتنیاں زیادہ دعاواں دیندے نیں نا کہ سوچیا وی نہیں ہونا ہیگا، کیونکہ کیمرے تے اگے توں انجان بندہ ہیگا، اوہ جدوں کیمرہ چلدا اوہ ڈر جاندا ہے، پتہ نہیں کیمرے سہم جاندا ہے، سہم جاندا ہے۔ اور جدوں ریئل لائف دے وچ دعاواں دیندے نیں، کدی میں تہانوں سناواں گا سہی، موقع ملے نا کدی، مطلب ہن اگے کوئی دعاواں دے رہیا ہویا نا، میں اوہ جیویں کہندے ہڈن ریکارڈنگ کر کے تہانوں سناواں گا، کیونکہ انہاں سامنے جدوں میں مطلب ولاگ وغیرہ بناندا، کیمرہ لاواں نا، تھوڑے سہم جیہے جاندے نیں۔ اور انشاءاللہ تعالیٰ اوہ وی تہانوں دکھاواں گا۔ باقی انشاءاللہ تعالیٰ ہن دعا کرو کہ صبح توں آپاں مسجد دا کم وی شروع کرنے آں انشاءاللہ۔ صبح پرسوں امی جان ہووے گا شروع۔ اٹاں وغیرہ تے ویسے اج دا کہیا ہویا سی بھٹے والیاں نے، لیکن اوہ صبح ہی بھیجن گے۔ مینوں پتہ اج انہاں نے نہیں بھیجیاں ہونیاں، لیکن فیر وی جا کے پتہ کر لینے آں۔ جے اگر آ گئی اٹاں تے فیر صبح انشاءاللہ تعالیٰ شروع کر لاں گے۔ ویسے حالی تک سیمنٹ وغیرہ نہیں لیا۔ ہاں، اج اٹاں اگر نہ آئیاں۔ ہاں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ہن دیکھنے آں گے کہ کی حساب بندا ہے۔ ہن جا کے دیکھنے، اٹاں اگر آ گئیاں ہوئیاں تے فیر صبح فرسٹ ٹائم ہی نکل جاواں گا، سیمنٹ وغیرہ لے آواں گا، جیہڑی ضرورت دی چیزاں لے آواں گا تے صبح ہی کم شروع کر لواں گے۔ اگر اٹاں نہ آئیاں ہوئیاں تے فیر بھائی صاحب جی پرسوں ہی کم شروع ہونا ہے۔ اوہ اگوں ہونا، اگے رستہ ہیگا۔ چلو کوئی نہ۔ میں تے کہنا بھٹے دیاں اٹاں ایہدیاں صحیح نہیں نیں گیاں، بلکہ ایہدیاں ٹھیک ہے، ایتھے دے دیندے نا پیسے، ادھروں جلدی مل جانیاں سی۔ چلو کوئی نہ، ادھروں ہی ٹھیک ہیگا۔ اور چلیے جی واپس گھر نوں۔ ایہہ تھوڑا روڈ تے لگن لگیا، مین روڈ جیہڑا نہیں ساہیوال تے فیصل آباد آ، اس تے لگن لگیا، اوتھے سدھا ہی نکل جاواں گے۔ ایتھے فیر کھڈیاں کھڈیاں لکیا پینا ہیگا۔ سورج غروب ہو گیا ہے، لیکن حالی تک سانوں گھر پہنچدے پہنچدے کافی ٹائم لگ جانی ہے، رات وی آپاں نوں ہو سکدی ہے جی، کیونکہ جتھے اسی ہن کم کرا کے آ رہے ہاں، تقریباً ساڈے گھر نوں ہی 20 کلومیٹر دور ہیگا۔ مطلب سفر کافی بن جاندا ہیگا۔ لیکن اگر ایہی کم اسی اپنے پنڈ کرواندے، پنڈ چ کافی ضرورت مند لوک نیں، لیکن اوتھے سانوں کوئی سمجھدا ہی نہیں۔ سارے کہندے نیں پتہ نہیں کی عجیب کھاتا ہیگا، اوہ اس چیز نوں اچھا ہی نہیں پنڈ دے لوک سمجھدے نیں۔ اس وجہ توں فیر اسی نا، میرے نانکے پنڈ دے کافی لوک سی، انہاں نے پہلے ریکویسٹ کیتی کہ مطلب کہ ایتھے بہت زیادہ غریب لوک نیں۔ میرا دل سیگا کہ اس پنڈے فیر جیہڑا نا اپنی میں خواہش وی اک پوری کر لواں گا اور انہاں لوکاں the help we ہو جاوے۔ میری خواہش سی زندگی دی کہ لوکاں دی میں اسے طرح ہیلپ کراں۔ اور انشاءاللہ تعالیٰ میرا ہن مائنڈ ہیگا کہ میں خود وی اپنا کوئی ایسا کاروبار شروع کراں کہ میں تھوڑا جیہا اپنے آپ نوں سٹرانگ کر سکاں اور اس توں بعد میں انشاءاللہ تعالیٰ اسے طرح غریباں the help کردا ہی رہواں پوری زندگی۔ اور ان شاء اللہ تعالیٰ اللہ پاک کوئی نہ کوئی وسیلہ بناوے گا کہ میرا وی کوئی اچھا جیہا کاروبار بن جاوے گا، جیہدے چ مینوں مطلب کہ اچھی خاصی مہینے دی مہینے ارننگ ہوندی رہوے کہ اوہدے چ میں اپنی 50% ارننگ جیہڑی ہیگی آ، اوہ جیہے کماں تے ان شاء اللہ تعالیٰ لاندا رہیا کراں گا۔ بس تہاڈی دعاواں دی ضرورت ہے، تہاڈی سپورٹ دی ضرورت ہے، اور کوشش کرو کہ اپنا جیہڑا چینل ہے تھوڑے جیہے ویو جیہڑے نا اپ کیتے کریے کہ ایدھروں مینوں ارننگ وغیرہ جیہڑی نا آندی رہوے۔ مطلب کہ میں اس مہینے تاں میری ارننگ نہیں آئی ہیگی، مطلب کہ پچھلے مہینے اکٹھی ہوئی سی نا دسمبر دے مہینے چ، اوہ وی نہیں آئی ہیگی۔ تے اس مہینے جیہڑی مطلب کہ تقریباً اوہ تاں 6-7 ہزار روپیہ جمع ہویا ہیگا، اوہ ہالے تک نہیں اوہناں نے سینڈ کیتی۔ ہن اگلے مہینے اکٹھی آ جاوے گی کوئی ایڈسینس جیہڑی اکٹھی ہوئی، کیونکہ جیہڑی موجودہ ایہہ مہینہ چل رہیا نا، ایہدی جیہڑی ارننگ ہیگی اوہ مینوں اگلے مہینے ملنی ہیگی۔ اوہ ملا کے پچھلے مہینے دے 100 ڈالر بنن گے، اوہ 100 ڈالر مینوں اکٹھے ہو دیون گے یوٹیوب والے۔ اس طرح حساب بننا ہے کہ چلو کوئی نہیں، اللہ سب بہتر کرے گا۔ اور چلیے آپاں وی جلدی جلدی یار گھر۔ روڈ تے گزر رہیا سیگا تے اچانک میرا نظر پئی یار، ایتھے تازہ تازہ گڑ نکلیا پیا سی۔ میں گڑ ایتھوں کھاون واسطے لے لئی، گھر استعمال ہوندا رہوے گا۔ قہوہ وغیرہ تے بندہ پا کے، مطلب کہ اوہ قہوہ پکا لیندا گڑ والا، بڑا مزیدار بندا ہیگا۔ پچھے ایہناں نے سارے اتوں گنے کور کر کے رکھے نیں، ایہناں دی تازہ رس کڈھدے نیں اوتھے پچھے ہی، مطلب کہ اوہ کڑاہے دے وچ نا ایہنوں تھلے اگ وغیرہ بال کے بوائل کردے نیں، اس توں بعد فیر گڑ بن جاندا ہے۔ 200 روپے کلو ملیا، فریش گڑ، مطلب کہ خالص جیہا گڑ ہوندا ہیگا اوہ۔ اوہ سامنے چیک کرو، کنے تھلے اوہناں نے دبے ہوئے نیں گے، اتے چھوہی وغیرہ۔ اوکے ہو گیا، لے لیا ادھر۔ بقایا دے وی۔ اوکے ہو گیا۔ تے کتھوں ہوندے ہوندے فیر وی سانوں نا کچے رستے تے لگنا ہی پیا ہیگا۔ اور ایدھر دیکھو ماشاءاللہ ٹیوب ویل چلیا ہویا ہیگا، کیونکہ نا ایدھروں تھوڑا شارٹ کٹ پے جانا سی، اگے جا کے ولانا پینا۔ میں کہیا ایدھروں ہی ولانا پا لینے آں اور چلیے گھر۔ کوئی نہیں، سفر تے اکو اتنا سی، تھوڑا جیہا اگے جانا پینا سی ادھر روڈ تے لگن واسطے۔ میں کوئی نہیں، کچے رستے لے جانا۔ ماشاءاللہ چیک کرو جی، کنی خوبصورتی ماشاءاللہ، پھل کنے پیارے لگ رہے نیں سرسوں دے۔ گھر جی میں آ گیا۔ گھر آندے نال بھائی ہتھیں داتری ابو جان نے پکڑا دتی، کہہ رہے چل جا پٹھے وڈھ کے لے آ۔ اودھروں اج محلے دے وچ نا نالی دی چنگی طرح صفائی ہوئی پئی، ستھرے پنجاب والے آئے نیں گے بھائی، صفائی کر گئے نیں گے چنگی طرح۔ توڑ تک محلے دے وچ کچرا کھلار گئے، لیکن ایہہ صفائی وی بڑی ہو گئی ہے اس نالی دی۔ ایہہ سک جانا، دو دن چک لون گے فیر ایتھوں۔ اور باقی ابو جان ہونی بھٹھے والیاں نال گل کر رہے نیں کہ کوئی نہیں، اٹاں اوہ سٹ گئے نیں اودھر مسجد لئی، کوئی نہیں، ان شاء اللہ تعالیٰ صبح تک تاں سٹ جان گے نا فیر۔ حیدر ہی اپنا نان نون والے، اوہ حیدر ہی ہوٹل توں ہن ہی آیا ہیگا۔ میں کہیا یار آ جا فیر آپاں دونے جنے چلنے آں، چل کے پٹھے وڈھ کے لے آئیے۔ نہیں تے اگے میں تیرے نال نہیں آنا۔ ہاں۔ نہیں، نہیں، ہن تینوں چھٹی ہن ہوئی نا ہوٹل توں، اگے صبح دن ٹائم آ کے توں مینوں وڈھانا، توں ایتھے ہوندا ہی کوئی نہیں۔ ایہی رولا نا۔ ہاں۔ چلو چلنے آں گے، چل کے نمڑنے یار اوتھے پٹھے۔ اک تاں ایہناں چھوٹے چھوٹے وڈھن لگے ترس آندا ہیگا۔ ایسے جیڈے پٹھے نہیں آ، اوہ سانوں اوہناں دتے ہی اوہی نیں گے، باقی سارے اوہناں نے ویچ لئے نیں الگ الگ۔ اوہی اینڈ تے بچے سی گے اور چھوٹے چھوٹے سی، ایسے جنے تے اوہناں نے سانوں دے دتے نیں کچ کے۔ فیر تہاڈی مجبوری سی۔ مجبوری ہے نا، مجبوری دے وچ تینوں پتہ ہیگا، ہن تاں پٹھے کتے لبھدے ہی نہیں پئے نیں، ہالی تک ایہناں دے وی کوئی نہیں تیار ہوئے۔ جیہڑی اوہ ہوندی نہیں مکی، اوہ اگلے مل تے سانوں آہندے مل تے چھلو۔ ہاں۔ ہن اوہ آ مل دیندے پئے۔ ہن اوہ ویچدے پئے نیں، پہلے پیسے دے کے کہندے سی گے تسی سانوں کیویں چھل کے دے دیو، تے ہن بندیاں نوں کہندے نیں تسی پیسے دیو اور چھلو وی آپے۔ ایہہ حساب ہیگا۔ آپے آپ رکھدے نیں۔ ہاں، چھلیاں خود رکھدے نیں۔ جنے توں 10 مرلے دیندے۔ 10 مرلے دیندے پئے 3500 روپے دے، مطلب کلی جیہڑی نا مکئی دے اوہ پتے وغیرہ، وچوں مکئی نہیں۔ اور پرندے وی اپنے اپنے گھونسلیاں جا رہے نیں، آپاں اپنے کماں چ مصروف آں جی۔ اوئے ہوئے، ماشاءاللہ، کیا بات ہے جی، کنے نیویں نیویں جا رہے نیں کوے۔ ماشاءاللہ، آسمان دے بدل کنے پیارے بنے ہوئے نیں گے۔ ایدھروں سارے ہی اوہناں نے الگ الگ ویچے ہوئے نیں۔ ایہہ ویکھ ایدھر آ، کیڈے وڈے وڈے کھلوتے، فیر چل کے تینوں اپنے پٹھے ہی دکھانے آں۔ آہ ویکھ کیڈے وڈے وڈے۔ اوہ اگاں اینڈ تے۔ ہاں، ایہہ ہی نیں، ایہو سامنے۔ ہاں، سامنے کھڑے نیں جیہڑے۔ ہاں، ایہہ تاں ایہدے نالوں چھوٹا اسی وڈھدے رہے آں۔ اڈو۔ آہو۔ کی ریٹ؟ 10,000 توں ہوئی؟ اوہ پتہ کی گل ہے؟ ہاں۔ اصل آ ہن تاں فیر وی لبھدے پئے نا۔ ہاں۔ اوہ لبھدے ہی نہیں آ۔ اوہ تاں جی، اوہ اینے اینے ہوندے آ نا، اسی وڈھ لیندے آں۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ ویکھنا وی چھوٹے چھوٹے نیں وغیرہ وی، اوہ مڑ بھکھیاں مرن لگ پئیاں۔ ہاں، ہن تاں اسی بھینس ویچ تی ہوئی نا، تیرے سسٹر دی شادی آ رہی ہیگی۔ ہاں، ہن تاں گھر کوئی نہیں، کوئی وی ڈور۔ نہیں ہے۔ ہاں۔ اک اوہ وچھی ہے تے اک اوہ کھوتی۔ اک کھوتی۔ اک کھوتی ہیگی، واہ۔ اوہ وی نال جانوراں چ گن رہیا ہیگا۔ 10,000 روپے تہاڈی کھوتی وی ہیگی۔ 10 دی نہیں، اوہ تاں 20,000 دی لئی سی، 30 لگ گیا ہے۔ 30,000 لگ گیا، ہن سانبھ وی لئی۔ چلو چنگا ہیگا، اوہ وی ویکھی جانی۔ اوہ تہاڈے کول فیر ریڑھی وغیرہ، کھوتی ریڑھی ہیگی کہ پٹھے پُٹھے لیاون گے۔ چلو ٹھیک ہے، پٹھے وڈھنے شروع۔ وغیرہ ہی ویچن گا۔ تندور وغیرہ وی ویچدے نیں، کیونکہ حیدر وی تندور وی بناندے نیں گے۔ کیونکہ ساڈے مطلب کہ نا شروع توں، جیویں میری نانی جان سیگیاں، حیدر دی نانی سیگی، ایہہ سارے شروع توں تندور وغیرہ بناندے سیگے۔ امی دی نانی سیگی، اوہ وی مطلب کہ تندور ہی بناندے ہوندے سی۔ بڑے پرانے، ساڈی اک جیویں ہوندے نا کم ہوندا ہیگا، چلدا آ رہیا تندوراں والا وی۔ روٹین ہے ساڈی۔ ہاں، روٹین ہے بڑی پرانی۔ چلو جی، بسم اللہ الرحمن الرحیم، یا اللہ خیر۔ ایہہ ہے چھوٹے چھوٹے پٹھے نیں، پٹھے جیہڑے نا وڈھن۔ نہیں، ایہہ بڑے وڈے نیں یار، توں ایویں چھوٹے چھوٹے کہی جانا ایں۔ بند تاں کر۔ بسم اللہ الرحیم، یا اللہ خیر۔ ویسے نا پٹھے وڈھیندے بڑے سوکھے نیں گے۔ ویسے نارمل ہی ہائٹ ہیگی ایہناں دی، اتنی زیادہ چھوٹے وی نہیں نیں گے۔ اگر دیکھیا جاوے، دیکھو نا ہتھ پے جاندے نیں اور ایزیلی وڈھے جاندے نیں اتوں اتوں۔ تھلوں چھڈ کے وی تھوڑے تھوڑے وڈھنے نیں گے کہ بعد جلدی وڈے ہو جان۔ اج تے ایہناں نے آپاں نوں ہی ویچنے نیں گے تے جلدی نہ وڈے ہون، اوہدا کوئی فائدہ۔ دیکھو نا تھلے مڈھ میں چھڈ دینا آ گیا۔ ایہہ دیکھو چھوٹے چھوٹے اگ رہے نیں گے اور ایہہ تھلوں جلدی گرو کر جاؤ، اتوں رگڑ کے تھوڑے وڈھ دیواں، تھلے خراب ہو جاندے نیں۔ ہاں۔ سورج جی غروب ہو گیا ہویا ہیگا اور پٹھے وی جیہڑے نا میں وڈھ لئے نیں گے۔ چیک کرو، سارے ایریے چ اتھاں تک وڈھے نیں گے۔ اگے اگے توڑ تک نا نکے نکے نیں گے پٹھے، بس ایتھے پچھے ہی نیں گے۔ آہ دیکھو نا، چھوٹے چھوٹے نیں۔ چلو کوئی نہیں، ایہنوں بنھنے آں گے تے چلنے آں فیر اگے، صبح وڈھ لواں گے سیدھ کر کے۔ اس ٹائم بندہ پٹھے وڈھ لوے نا، اک تاں نا تریل ترول کوئی نہیں ہوندی ہیگی اور ویسے وی ہولے ہولے پٹھے ہوندے نیں گے۔ جیویں ہی شام ہوندی نا، پٹھیاں تریل پینی شروع ہو جاندی اور صبح تقریباً 12 وجے تک اوویں ہی تریل ہی رہندی ہیگی تے فیر تریل سکدی وی جلدی نہیں ہیگی۔ اور اگر سے ڈیلی ایویں ہی کیتا کرنا، اس ٹائم وڈھ کے رکھ لیا کرنے نیں گے دو دناں دے اکٹھے ہی۔ بندہ دوسرے دن فیر اس ٹائم شام کو وڈھ لوے۔ ویسے تاں ابو جان نے ساڈے جاون توں بعد جانوراں نوں کھلائے نیں گے پٹھے وڈھ کے، لیکن اوہ کہہ رہے نیں کہ ڈیڑھ پنڈ سی، اوہ کھا کے پتہ ہی نہیں چلیا ہیگا۔ ہن کہہ رہے سی مینوں ہور وڈھ کے لیا، میں کہیا کوئی نہیں۔ چل یار، اج پنڈ میں خود ہی بنھ رہیا، میں حیدر نوں کہیا توں کیمرہ مین بن۔ توں اگاں جبدے کر کے بنھ نا۔ چوانے ہی نہیں۔ چوا تاں میں لواں ہی گا، توں اگے۔ چل لبا جی، پنڈ ہور کتنی پنڈ آ چوا۔ چک لینے ایڈی۔ اور سورج غروب ہو کے فیر نظر آ رہیا ہیگا یار۔ لگدا پہلے بدلاں تھلے چھپ گیا سی۔ ماشاءاللہ کنا پیارا لگ رہیا ہے، چیک کرو، بیوٹیفل۔ چکیے تے لے چلیے، لے کے ایتھے واپس گھر جی میں آ گیا سیگا۔ اوہ پنڈ چوں تقریباً ادھے پٹھے پئے نیں، ادھے تاں ہنے ہی ایتھے باہر جانوراں نوں پا تے، رج کے کھا لون گے۔ رات the time ایہناں نوں کوئی پرابلم نہیں ہووے۔ نکل، نکل، شبری جیہی آ نا، چبری، چبری۔ ابو جان ایہنوں کہندا چبری۔ ایہنوں بہت تریکھی، ادھر دیکھیا جی۔ آ بجلی جیویں نہیں لگدی تے کددی ہیگی، بڑی سپیڈاں نال آندی۔ ہالے تک کھاون مصروف ہے، جدوں اکلی کھلوتی تہانوں ادوں ایہنوں ہتھ لا کے دکھاواں گے۔ اور ادھر وڈے جانور وی کھا رہے نیں۔ چلو، رج کے کھا لین، اس توں بعد فیر ایہناں نوں اندر بنھنے آں گے۔ ماشاءاللہ، سن سیٹ the کتنا خوبصورت منظر ہیگا۔ جانوراں نے نا پٹھے کھا لئے نیں گے، تے ہن فیر نا ایہناں نوں اندر شفٹ کریے گھر دے، کیونکہ ایہناں نوں ٹائمو ٹائم اندر بنھ لئیے، سردی بہت زیادہ ہوندی نا۔ تے جیہڑی صفائی وغیرہ اگے تہانوں دسیا کہ نالی دی ہوئی پئی سیگی، سلیپاں وغیرہ اوہناں نے چکیاں ہوئیاں سیگیاں اتے نوں، اوہ وی تھلے کیتیاں نیں۔ دیکھو نا، زبردست صفائی صفائی لگدی، کیویں کہ پٹیاں وی عجیب جیہیاں لگ رہیاں سی۔ جدوں اگوں نالی اچی نہیں ہوندی سی، اودوں کنا گندا لگدا سی۔ جیویں اگے سارے گھر نیں، اس طرح ہی اپنا ہی گھر اگوں ہوندا سیگا۔ اور اس توں بعد مطلب کہ جدوں اگوں دیوار وغیرہ بنوائی، اودوں ماشاءاللہ بڑا پیارا کم ہو گیا۔ ایہہ مجبوراً توڑنی پئی سی جدوں پانی بند ہویا سی۔ ایہہ وی ہن ریپیئر کروانی تے کھڈے وی بند کروانے نیں، انشاءاللہ تعالیٰ صاف ہو جاوے گا فیر کم۔ کلا جیہڑا کچھ اس طرح میں نمبر لایا آ گیا، ساریاں بکریاں نالے بنھیاں ہوئیاں۔ اور ایسے طرح دیکھو، اپنے زور تے لیا رہیاں نیں۔ میرا اینا زور ہی نہیں لگ رہیا، کیونکہ میرے ورگا تے ایہہ وی نال اک ہیگا۔ ایہدے چ اچھا خاصا زور ہے، میرے نالوں دو گنا زیادہ ایہدے ہونی ہیگی طاقت۔ اور ایہہ ہی ساریاں نوں کھچ کے اگے لے جا رہیا۔ چل۔ چلو جی، اوئے، اوئے، رک جا، رک جا، رک جا، مٹھا ہو، مٹھا ہو۔ ایویں بنھیاں بنائیاں ایتھے آ گئیاں نیں۔ اور وڈے جانور وی جیہڑے نا لے کے آ گئے، ایہناں نے ایتھے بنھیاں بئی۔ ایہدے کم چیک کرو۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ او ایہدے توں ڈردیاں نیں تے اوہناں نے لت ہی رکھ تی ڈردیاں ڈردیاں۔ آ جا۔ اور جی ہن ویہلا ہو کے ریسٹ کرن آیا آں گا۔ اور ٹھیک ہے، ولاگ جیہڑا ایہنوں ہی ایتھے اینڈ کرنے آں گے۔ ادھروں سارے میرے بھین بھائیاں نے، جس طرح کہ کل والے ولاگ دن دسیا سیگا، اک میری یو کے دی آنٹی ہیگی، اوہناں رشتے داراں دی بچی ہیگی تقریباً 2 ہفتیاں دی، اور اوہدے واسطے جی سارے میرے بھین بھائیاں نے مل کے دعا کرنی۔ اوہنوں نا 2 ہفتیاں دی بچی ہیگی اور اوہنوں دل دا مسئلہ ہیگا، اور ڈاکٹر کہندے نیں اوہدا آپریشن ہونا ہیگا۔ تے سارے میرے بھین بھائیاں نے دعا کرنی، اللہ پاک اس بچی نوں صحت و تندرستی والی لمبی زندگی دیوے کہ اوہدا ایہہ آپریشن کامیاب ہو جاوے۔ آپریشن اوہدا مطلب کہ اج ہونا ہیگا یا کل ہونا، اس چیز دا مینوں نہیں پتہ لگا۔ آنٹی ہوراں مینوں کہیا سی تو سارے ویوراں نوں کہنا ہے کہ اوہناں واسطے لازمی اس بچی واسطے دعا کیتی جاوے کہ 2 ہفتے، صرف 2 ہفتے، مطلب کہ 14 دناں دی اوہ بچی ہیگی، اوہنوں دل the issue ہیگا، مطلب کہ اس عمر دے وچ ہی اوہدا دل دا آپریشن کرنا پینا ہیگا۔ چلو کوئی نہیں، اللہ سب بہتر کرے گا۔ سارے میرے بھین بھائیاں دعا کرنی ہوگا۔ ٹھیک ہے، اپنا ایہہ جیہا ولاگ ایتھے اینڈ کرنے۔ تہانوں اچھا لگے لازمی اپنا چینل سبسکرائب کر لینا، ویڈیو لائک کرنا، ہو سکے تے اگے اپنے دوستاں، رشتے داراں نال شیئر وی کر لینا۔ Thanks for watching and اللہ حافظ۔